واپس آجا پلیا رائیا جڑے راہ ٹورے آئے اور راہ نہیں قاری ضیاء الرحمان ظہیر صاحب شیر تو انو سناؤں لگا ذرا توجہ فرمانا میرے پیر بھائیو تسی واپس آجا پلیا رائیا جڑے راہ ٹورے آئے اور راہ نہیں تینوں ایسا سدھا راہ دساں اسے زندگی پر گمراہ نہیں آواز نہیں آئی اجے بھی نہیں آئی واپس آجا پلیا رائیا جڑے راہ ٹوریاں اے اور راہ نہیں تینوں ایسا سدھا راہ دساں اسے زندگی پر گمراہ نہیں جڑا شارگ تو بھی نیڑے وسدا ہے انہوں چھڑ کے دور تو جا نہیں او دے کول شفا مرضاں دی کسے ہور دے کول شفا نہیں بڑے دوستاں نے میں نے پنڈال داخل ہوندیا کیا جڑے ریاض الجنہ ویالیش تو ہاں شہر پڑھے نو ضرور پڑھنے جے موقع مل گیا جے انشاءاللہ 2-3 منٹہ دے اندر انشاءاللہ جلد تھل مت جاؤ گی کہو انشاءاللہ قاری خوشی محمد صاحب قاری فیاض روحانی صاحب حمیدہ اللہ تعالیٰ تے قاری نیاز رحمانی یزدانی صاحب ماشاءاللہ اللہ پاک نظر بات دور رکھے سارے انہوں کہو آمین روایت کرندہ ہے جابر سہارا روایت کرندہ ہے جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا چنو چودویں سے تے کوئی ستارہ میں دوہانو ویکھا دوبارہ میں دوہانو ویکھا دوبارہ خدا دی قسم چن مد سے آیا آقا دا چہرہ سونا نظری آیا آقا دا چہرہ سونا نظری آیا آقا دا چہرہ سونا نظری آیا حسینہ جمیلہ نمو موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا بستی حافظہ بادر آنا لیا وہاڑی تو نہ لیا ٹبے سلطان تو نہ لیا عبدالوہاب صدیقی نو خس کرنے واسطے نہیں بولنا لیکن جنو نبی دی نات نہ پیارے ذرا دوویں ہاتھ چک کے کہہ سبحان اللہ دیکھ اپنا قاری فیاض ربانی صاحب آج لگتا اللہ جاندہ ہے ہسپتال دے اندر بادشاہ ہے بادشاہ میری اکھا چکھا پاؤ روایت کرندہ ہے جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا محمد بکاؤندہ چلا جا اے ہو گیت سمسام گاؤندہ چلا جا مولانا تاولانی صاحب توجہ فرمانا گل بھوکدی مکاؤں محمد بکاؤندہ چلا جا اے ہو گیت سمسام گاؤندہ چلا جا محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا او اسلام والا او قرآن والا تو سب ناتا اس دی سناؤندہ چلا جا محمد بکاؤندہ چلا جا تے میرے پائی غلام متضیٰ اڑائے صاحب ذرا توجہ فرمانا مولانا ارشد خلیق صاحب دیگر علماء کرام جلوہ فروز نے پھر میں کیوں نہ کہہ جاؤں روایت کرندہ ہے جابر سہارا پیرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پیرن پیر ماشاءاللہ قاری فیاض صاحب نے اپنے مرکز واسطے اللہ پاک اپنی رحمتہ مزید فرمایا کہو آمین یار پھر میں کیوں نہ گالے نیڑے لاندہ جاؤں تاکہ وقت بڑا قیمتی ہے حافظ یاد کرائی استاد جی بیکھو نا پھر تو ساں کو فرما دیتا ہے چلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے سونی آئے ہسدا تے دن چڑھ جاندہ ہے سونی آئے ہسدا تے دن چڑھ جاندہ ہے انگلی اٹھا کے
کے کہہ دے سبحان اللہ سونے آئے حسدہ تے دن چڑھ جاندہ ہے انگلی اٹھا کے تے چاننو ہلاندہ ہے قاری ریاض محمود صاحب ذرا توجہ فرمانا خدا دی بڑی گال کی تھی قاری احمد حسن صاحب صاحب میرے جن کو سر دا سیر ہے انہاں کہے کہ چکر لا گیا ہو تو ذرا مزہ آ جائے یہ تہاڈی محبت ہے تہاڈا پیار ہے سونی آئے حسداں تے دن چڑھ جاندا ہے انگلی اٹھا کے او چن نو ہلاندا ہے ایسا با کمال سادیا دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے تے پوری نظم ناتا مغز پیش کر لگیا سنو گے ایمان تازہ ہوئے گا سرور آئے گا بلکہ سکون آئے گا سونے آئے ہونتے ہو پیسہ بھی نکال دی سونے آئے ہونتے ہو پیسہ بھی نکال دی اے بھی پتہ لگا ہونو دیوہ بھی نبال دی سونے آئے ہونتے ہو پیسہ بھی نکال دی اے بھی پتہ لگا ہونو دیوہ بھی نبال دی ایسا با جمال سادیا دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے آخری شیر پنجاب شیر الحدیث جن علی الحدیث حافظ محمد یوسف مسروری صاحب نے نام کرنے لگا توجہ توجہ چلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے سونیے ٹور داتے جگ رک جاندہ ہے سونیے ٹور داتے جگ رک جاندہ ہے دنیا ساری دا حسن اوتھے مک جاندہ ہے دنیا ساری دا حسن اوتھے مک جاندہ ہے ایسی سونی چال سادیا دے گھر ویکھن تے چلیے گل مک گئی ادھرا چھنڈ کے کہا سبحان اللہ اور جاندی جاندی وری دوویں ہاتھ چک کے کہو سبحان اللہ سنیے ٹور داتے جگ رک جاندہ ہے دنیا ساری دا حسن اوتھے مک جاندہ ہے ایسی سونی چال سادیا دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے